السلام علیکم لوہا بھا جی، قدیر کبوتر دے کے گئے بھی کبوتر. دل کنے دے کے گیا وے؟ ہاں بھی پنجی کبوتر سے، ماشاء اللہ نظر مار لو. دوہا بھا جی نظر مارو. ہاں دوسرا چڑھ دے. ایک دیر بھا جی دے کے گیا بھی کبوتر نے، نظر مار لو نے، ماشاء اللہ چڑھ دے. دو چار چھ ڈی آسان جی طرف گیا. بھی کبوتر نے بھا جی، تو آپ لوگ نظر مار لو، جانتے تو بڑے چنگے کبوتر سے. کدھروں ساری کھڑیاں تختیاں دے بڑے کبوتر. باری بند کرے ہے بھی کبوتر نے. یہ ڈیرے والی چھت نہیں سی کہندا پہ جانا لین ادھر، ٹھیک ہے. اولے کبوتر نے ڈیرے کی چھت والے کہندے ہلے دھیانے دی لپڑا لپڑا آوے، کہندے دھیانے چ لپڑے نے کبوتر سارے. نظر مارو